سب تعریفاں اللہ دی پاک ذات واسطے نے جس نے ساری کائنات نو بنایا اور اس انسانیت دی ابتدا آدم علیہ السلام تو کی تھی اور پھر نال ہی شیطان نو بھی پیدا کیتا سی جس نے بڑی لمبی چوڑی عبادت کیتی سی، لیکن جدوں اللہ دا نافرمان ہو گیا، لعنتی تے مردود ہو گیا، پھر انسانیت دے واسطے یہ گمراہی دا سبب بن گیا۔ انسان نو ابن آدم نو گمراہ کرن واسطے قیامت تک تیار ہو گیا۔ تو دعا ہے اللہ پاک سانو اس شیطان دی گمراہی تو، شیطان دے دھوکے تھیں، شیطان دے فریب تھیں، شیطان دی گمراہی تو اللہ پاک سانو سب نو محفوظ فرمائے۔ کیونکہ یاد رکھو اکثر لوگ شیطان دی گمراہی اور پنجے دے وچ گرفتار ہیں، شاید کوئی بچیا ہے، کیونکہ شیطان ہر انسان دے نال ہے، ہر انسان دے نال شیطان ہے۔ نبی پاک نے فرمایا ہر بندے دے نال ایک شیطان ہے، میرے نال بھی ایک شیطان ہے، لیکن تھوڑے شیطان اور میرے شیطان اتنا فرق ہے کہ تھوڑے شیطان تانوں گمراہ کردے نے اور میرا شیطان مینوں گمراہ نہیں کر سکتا، وہ مسلمان بن چکے ہیں۔ تو اے ہے نبی پاک دی شان اور ساڈا مقام۔ تو لہذا تھوڑی شیطان دی سٹوری سنان لگا۔ کہندے نے جہنم دے سب تو تھلے والے گڑے جنہ نام سجین ہے، او دے وچ اللہ نے بھیڑیے اور شیر دی شکل دیاں دو چیزاں پیدا کیتیاں۔ انہاں نو جہنم دے سجین گڑے دے اندر اکٹھیاں کیتا۔ انہاں تو ہی شیطان عزازیل پیدا ہو گیا، یعنی کہ ایک صورت شیر دی، ایک صورت بھیڑیے دی۔ انہیں دونوں صورتاں جدو سجین جہنم دے گڑے وچ کٹھے ہوئے، انہاں دے اکٹھیاں ہون نال ایک نویں شکل پیدا ہوئی جدا نام عزازیل رکھیا گیا۔ پنجابی وچ دا مانا شیطان ہے۔ موکھاں ذرا توجہ میرے حال تھوڑا جا، تسی جڑے چند بندے ہو چلو جڑے نہیں آیا انہوں اللہ تعالیٰ دا، کیونکہ انہوں دا سنم تے دل ہی نہیں ہوندا، انہوں دل ہوندا اخیر تے جاواں دے چلو چار دو رکعتاں نماز پڑھ کے واپس آواں۔ لیکن جڑے آئے ہو ذرا غور نال سنو، شیطان جہنم دے سب تو تھلے گڑے وچ پیدا ہویا، اگ تو پیدا ہویا، تے اس نے 1000 سال اتھے عبادت کی، ان دا درجہ بلند ہویا۔ جدو 1000 سال عبادت کی تھی، شیطان اللہ دی بارگاہ وچ کچھ مقبول ہویا، پھر اس نے زمین دے ہر طبقے دے وچ 1000 سال عبادت کی، یعنی 7 طبقے زمین دے۔ کتنے طبق نے؟ 7 طبق زمین دے نے، تو 7000 سال عبادت کی۔ پھر کتنے آ گیا؟ زمین دے اتے آ گیا، زمین دی اتلی سطح دے اتے آ گیا۔ پتہ لگا 8000 سال عبادت کر کے اے عزازیل زمین دی تے اتے آیا۔ اللہ پاک نے
پھر انہوں زبرجد دے دو بازو دیتے، دو پر دیتے، دو بازو دیتے، جنہ نال اے اڈیا آسمان دے پہلے آسمان دے اتے چلا گیا، پہلے آسمان اتے، پھر اس 1000 سال عبادت کی تھی، ایک خاشع بن گیا، خاشع میں نے خشوع کرنے والا، اللہ کو ڈرنے والا، خشوع و خضوع کرنے والا۔ پھر اگے دوسرے آسمان تے چلا گیا، 1000 سال پھر اس نے عبادت کی، پھر عابد بن گیا، یعنی عابد عبادت کرنے والا، عبادت گزار بن گیا۔ تیسرے آسمان تے گیا، پھر اس نے 1000 سال پھر عبادت کی، پھر یہ صالح بن گیا، پتہ لگا کتھے 11,000 سال عبادت کر کے پھر اس منزل تے پہنچیا، یہ صالح بن گیا، صالح۔ تو اللہ پاک اپنے نیک بندیاں نو دنیا اتے ہی عبادت کر کر کے صالح بنا دیتا ہے۔ یہ اللہ تعالیٰ دے امت محمدی نو شرف عطا کیتا ہے، دنیا تے عبادت کرے، اللہ دے نبی دے حکم دے مطابق تھوڑی باری عبادت کرے، اتنے بھی صالح بن سکتا ہے، نیک بن سکتا ہے۔ پھر چوتھے آسمان تے 1000 سال عبادت، پنجویں آسمان تے 1000 سال عبادت، چھٹے آسمان تے 1000 سال عبادت، پھر یہ ولی بن گیا۔ پھر 7ویں آسمان دے اتے اس 1000 سال عبادت کی تھی، پھر اتنا اللہ دا مقبول بندہ بن گیا کہ اس نے کہا یا اللہ میرا دل کرتا ہے کہ مینو لوح محفوظ تے اتے اٹھا لے۔ کتھے اٹھا لے؟ لوح محفوظ تے، جتھے ساڑے سارے نوشتے لکھے ہوئے نے، لو میں نے تختی محفوظ میں نے لکھیا ہویا، اس تختی دے وچ سارا محفوظ ہے۔ اللہ نے ابتدا تو لے کے جدوں کائنات دی مڈ شروع کیتا اور انتہا تک جو کچھ ہونا ہے، اللہ نے پہلے اس لوح دے اتے، اس تختی دے اتے ہر شے لکھ کے رکھی ہوئی، جو کچھ ما کانا وما یکون، جو کچھ ہو گیا ہے، جو کچھ ہونا ہے، سارا کچھ لوح محفوظ تے لکھا ہے۔ یہ ساڈا قرآن بھی جڑا ساڈے کول اللہ دا قرآن محفوظ ہے، قرآن اللہ دی ساڈے کول کتاب ہے، یہ بھی لوح محفوظ دے اتے لکھی ہوئی ہے۔ اس واسطے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے جڑی لوح محفوظ دے اتے ان دے وچ شک ایک ذرہ بھر بھی نہیں۔ لوح محفوظ تے اسرافیل فرشتے نو حکم ہویا، اے اسرافیل فرشتے انہوں اٹھا کے لوح محفوظ تے لے جا۔ جدو لوح محفوظ تے پہنچیا، اس نے ویکھیا لوح محفوظ دے اتے لکھیا ہویا سی، ذرا غور نال سندے آ گیا جی، لوح محفوظ تے لکھیا ہویا سی جیڑا بندہ 6 لاکھ سال عبادت کرے اور پھر اللہ دے حکم دی ایک چا نافرمانی کرے، اللہ ان دے 6 لاکھ سال دی عبادت ضائع کر کے انہوں ملعون و مردود و مرجوم قرار دے دے گا، یعنی لعنتی بھی بنا دے گا، ملعون بھی بنا دے گا، مردود بھی بنا دے گا، لعنتی بھی بنا دے گا۔ اور جڑا بندہ اللہ دے حکم دی ایک نافرمانی کرو، جدو اس شیطان نے، لعین نے، عزازیل نے، ابلیس نے، یہ دے نام ہے، اس نے ویکھیا نوشتہ اتھے، ویکھ کے آکھیا یا اللہ اے جڑا بندہ ایک نافرمانی کر کے اس حد تک پہنچ جائے، وہ دی پھر کی سزا ہونی چاہیے؟ اللہ نے فرمایا تو ہی دس دے وہ دی کی سزا ہونی چاہیے، تو دس دے۔ آخر یا اللہ انہوں لعنتی قرار دینا چاہیے، انہوں لعنتی قرار دینا چاہیے۔
اللہ نے فرمایا گل لکھ لے، یہ گل تو لکھ لے، لکھ کے کول رکھ لے۔ کہندے نے کہ پھر اسی طرح اس نے گل لکھ لئی، ذہن وچ رکھ لئی، رونا شروع کر دیتا اور عبادت کرنی شروع کر دیتی۔ پیچھے وہ عبادت اگے ہی کردا ہوندا سی مسلسل۔ تو روایت دے اندر آتا ہے کہ 6 لاکھ سال دے اتھے مکمل ہو گئے، عبادت کردیاں کردیاں، اللہ نو یاد کردیاں کردیاں 6 لاکھ سال لگ گئے۔ پھر اللہ نے انہوں جنت وچ نور دے ممبر اتنے بٹھایا، نور دا ممبر جنت وچ او دے اتنے چا بٹھایا، بادشاہ چا بنایا، باعث چا بنایا، نصیحت دین والا چا بنایا، جنت دا خزانچی چا بنایا، جنت دا کنٹرولر چا بنایا، اور واز کرن والا بنایا، نصیحتاں کرن والا بنایا، تے جنت دی کرسی جڑی نور دی کرسی سی، ممبر سی، او دے اتنے چا بٹھایا۔ سارے فرشتے او دے سامنے تھلے بہ کے او دیاں نصیحتاں تے واز سنتے سن۔ کئی ہزار سال لنگ گئے جنت دے اندر، وہ اسی طرح واز و نصیحت کردا رہا، اور ساریاں جنت دیاں چابیاں تے خزانچی جنت دا یہ بنیا رہا۔ ایک دن فرشتیاں سوچیا بڑا ہی عبادت گزار ہے، بڑا ہی اللہ دی بارگاہ مقبول ہے، جدوں ساڈے کول کوئی گناہ ہویا یا غلطی ہوئی، اسی انہوں اللہ دی بارگاہ وچ سفارشی پاواں گے، شفیع بناواں گے، انہوں یا اللہ اس عزازیل دا واسطہ ہی تے ساڈے گناہ معاف کر دے۔ اے گل آکھی، اتنی گل آکھی، اللہ پاک نے فرشتیاں دے ذہن روشن کر دیتے، ذہن کھول دیتے، اکھاں کھول دیتیاں، انہاں دی نظر لوح محفوظ تے پہ گئی۔ فرشتیاں دی نظر جدوں لوح محفوظ تے پئی تے آواز آئی، نظر آیا کہ ساڈے وچ ایک ملعون ہے، ایک لعنتی ہے، ایک مردود ہے، پتہ نہیں ہے کیڑا ہے کیڑا۔ جدوں فرشتیاں ویکھیا ساڈے وچ اسی اللہ تعالیٰ دے نافرمان بننا ہے، اللہ تعالیٰ دی نافرمانی کرنی، پتہ نہیں وہ ایک فرشتہ آکھے پتہ نہیں میں نہ ہوواں، دوجا آکھے میں نہ ہوواں، تیسرا آکھے میں نہ ہوواں، حتیٰ کہ جدوں انہاں ساریاں وچ گل پھیل گئی تو انہاں رونا شروع کر دیا اللہ دی بارگاہ وچ، یا اللہ شالا وہ میں نہ ہوواں، دوجا کہے یا اللہ میں نہ ہوواں، میں تیرے حکم دی نافرمانی نہ کراں۔ تو مومنو تے مسلمانوں اس شیطان کہندا کیوں روندے ہو؟ آکھے اے گل ہے اسی روندے اس واسطے ہاں ساڈے وچ ایک اے لعنتی ہے، ملعون ہے، مردود ہے، جڑا اللہ دے حکم دی نافرمانی کرنے والا ہے، پتہ نہیں وہ کیڑا، رونے اس واسطے ہاں، متے ساڈے وچ وہ پتہ نہیں کیڑا ہے۔ تو دعا کرنے اللہ سانو بچائے۔ اس ملعون نے آکھیا او دعا کرو میں ہی ہو جاؤں، ایتھے آ کے اسے اپنا بیڑا غرق چکی، سمجھ آ گئی؟ وہ دعا کرو او میں ہی ہو جاؤں، بس اس نے یہ دعا کی تھی، یعنی اتنی گل کی تھی، لیکن وقت تے اجے آنا سی۔ آدم علیہ السلام نو اللہ نے پیدا کیتا، پچھلا میں واقعہ سنا بیٹھا، تے سجدہ کرن دا حکم دیتا، آدم علیہ السلام نو اس نے سجدہ نہ کیتا، اللہ نے انہوں نافرمان قرار دے دیتا، وہ نافرمانی آ گئی، جڑی اس کے آسی وہ نافرمان میں ہی ہو جاواں۔ اس نے نافرمانی کیتی، اللہ دا حکم نہ منیا۔ پیچھے میں تفصیل تو انہوں دی سنائی ہے، ان دی عبادت دی تفصیل، کنی لمبی چوڑی عبادت اس کیتی، لیکن خالق کائنات دا ایک حکم نہ منن دی وجہ تو اللہ تعالیٰ نے انہوں لعنتی، ملعون، مرجوم قرار دے دیتا۔ تو دسن دا مطلب ہے کہ پہلا ایک پوائنٹ ہے
شیطان اننے لکھ سال عبادت کر کے خدا دی بارگاہ وچ لعنتی بن گیا۔ او مسلمانوں اسی کنے حکم اللہ تعالیٰ دے نافرمانیاں کرنے۔ مسلمانوں ڈرو، اللہ دا خوف دل وچ پیدا کرو اور اللہ دے ہر حکم دی فرما برداری کرن دی کوشش کرو، اور بھول کے کوئی رہ جائے تو پھر اللہ معاف کرنے والا ہے، لیکن جان بوجھ کے نافرمانی نہ کرو۔ نماز نہ جان بوجھ کے پڑھی، خیر میر بھی ہونا، تندرست بھی ہونا، صحت مند بھی ہونا، تو مسلمانوں بہانہ بھی کوئی نہ ہونا، پھر نماز نہ پڑھنی، اللہ دی نافرمانی کرنی، پھر اللہ دی پکڑ ضرور آئے گی۔ اللہ دی پکڑ بڑی ڈاڈی ہے۔ اللہ خود فرماندا 53 سپارے وچ، ان بطش ربک لشدید، اے بندے میرے تیرے رب دی پکڑ بڑی ڈاڈی ہے، جدوں آوے گی بڑی سخت آوے گی، پھر کسی نو چھڑان دی جرت نہ پوے گی۔ جدوں تک ڈھل دینی ہے ڈھل دیتی رکھنی ہے، جدوں تک ڈھل دینی ہے ڈھل دیتی رکھنی ہے۔ پتہ نہیں کنی دیر مہلت دے، پتہ نہیں مردیاں تک مہلت دے چھڑے، لبی جویں تینوں جو صلاحی کر لا، تیری مرضی ہے، لیکن میری ایک دن پکڑ آوے گی، پھر چھڑان والا کوئی نہ ہوئے گا۔ تو اس واسطے مومنوں تو مسلمانوں اپنے آپ اپنے دل دے اندر خوف خدا اج ہی پیدا کر لو، اور خدا دا خوف دل وچ پیدا کر کے اللہ تعالیٰ دے ہر حکم دی فرما برداری کرو، یہ دے وچ ہی ساڈی کامیابی دا راز ہے۔ شیطان لعین جنت وچوں نکل گیا، جنت وچوں باہر نکال دیتا گیا، دروازے جنت دے او دے واسطے بند کر دیتے گئے، لیکن شیطان نو یہ وسوسہ سی ہن آدم علیہ السلام جنت وچ نے میں وڑاں کسی طریقے نال، تو پہلے کہندے نے شیطان چار چفیروں پھریا، انہوں اس کنگرے تے کنارے تے طاؤس نظر آیا، مور نظر آیا جنت دے کنارے تے، انہیں کہا جی کر مینوں لے چل اندر، آخر تیرے واسطے دروازے بند نہیں، آخر نہیں پتہ ہی رل کے رہے ہیں کٹھے رہے ہیں، مینوں بھی اندر لے چل، مینوں بھی کام میں، انہیں آخر نہیں میں نہیں تین لے جا سکتا، تو سپ دے نال رابطہ کر۔ پتہ لگا کہ اس نے نکی جی ایویں مشورہ دیتا سی، اور میں تو تین نہیں لے جا سکتا، میں اللہ دا حکم دی نافرمانی نہیں کر سکتا، تینوں اندر جان دا حکم نہیں، لہذا تو سپ دے نال رابطہ کر، سپ تینوں لے جائے دا۔ لیکن اس نے کہا میں تینوں ایک وظیفہ دسنا، او اگر تو وظیفہ کرے گا 3 فائدے تینوں ہون دے۔ کیڑے فائدے؟ وظیفہ کرن دے نال نمبر 1 تو بڈھا نہیں ہوے گا، نمبر 2 تو مرے گا نہیں، نمبر 3 تو ہمیشہ جنت وچ رہے گا، جنت وچوں نکلے گا نہیں۔ یہ گل طاؤس نے مور نے سپ نو چا دسی، سپ نو بھجو باج بن گئی، سپ جڑا ہے وہ منہ کڈ کے دروازے دے وچوں، دروازے تے بند تھن، دیواراں بند تھن، دروازے دے وچوں منہ کڈ کے باہر ویکھن لگا۔ شیطان اگے وظیفہ پیا اللہ تعالیٰ دے نام دا کردا سی، اللہ دے نام دا وظیفہ کر رہا سی، ذکر کر رہا سی، ان دی وجہ تو شیطان ادھر ان بھی چھک پئی، وہ کہندا مینوں دس وظیفہ، وہ وظیفہ تاں دسنا ہے مینوں جنت دے لے گئے ہوتے، وظیفہ تاں دسنا ہے، یعنی یہ جڑے 3 فائدے نے، نمبر 1 تو بڈھا نہیں ہوئے گا، نمبر 2 تو تینوں موت نہیں آوے گی، نمبر 3 تو جنت وچ ہمیشہ رہے گا، یہ 3 فائدے ہون گے۔ سپ نے آکھیا میں تینوں لے جانا پر وظیفہ مینوں دس، انہیں آکھیا نہیں تینوں اندر لے جان دا حکم ہی نہیں، میں کیویں لے جاواں؟ آکھیا نہیں میں اندر جنت دے قدم نہیں رکھاں گا، میں تیرے منہ دے وچ ہی جاواں گا۔ میں ایک پوائنٹ بیان کرنا یاد نہیں رہا، مشورہ دیتا سی طاؤس نے، مور نے، تے پتہ لگا جڑا پیڑے کام دا مشورہ دے او بھی گناہ دے وچ ملوث ہو جاندا ہے۔
قاتل دا مشورہ دین والا وہ بھی قتل دے وچ پھڑیا جاندہ ہے. اسی طرح کوئی شراب پینے والے دا مشورہ دے گا وہ بھی شراب وچ ملوث ہو جائے گا. پیڑے کام دا مطلب ہے کوئی بھی برا کام میں جڑا ان دا مشورہ دین والا ہے وہ بھی ان دے وچ ہی ملوث. صرف طاؤس نے مور نے مشورہ دیتا سی, کہندے نے سپ نے اپنے منہ وچ بہا کے شیطان نو اندر لے گیا. آدم علیہ السلام حوا علیہ السلام بیٹھیاں سن, انہاں دے کول لے کے جا کے حال حال پانی رونا شروع کر دیا. جب رونا شروع کیتا انہاں کہا تینوں کی ہویا کیوں رونا ہے؟ آخر روندا میں اس واسطے پیا میں تہاڈا خیر خواہ تے تساں ان قریب تانوں اللہ نے منع کیتا ہے درخت دے نیڑے نہ جایا جے تے تساں اے درخت دے نیڑے نہ گئے تساں جنت وچوں نکل جانا تے جے درخت دے نیڑے گئے کھا پی لیا مڑ جنت وچ ہی رہو گے تے بہتر ہے کھا لو میں تہاڈا خیر خواہ میں تہاڈا سجن ہاں. اے شیطان نے پتہ لگا شیطان نے جنت وچ بھی جا کے جھوٹ بولیا بلکہ قسم اٹھائی وقاسمہما دونوں دے سامنے قسم اٹھائی میں تہاڈا خیر خواہ. جدوں اتنا کیتی تو حضرت آدم علیہ السلام انکار کر کے اٹھ بیتے انہاں نہ دانا کھادا. لیکن حوا علیہ السلام نے مختصر کرنا حوا علیہ السلام نے کولو شیطان نے نال گواہی چا دیتی گل انجی دو جدو گواہیاں ہوئیاں حضرت حوا علیہ السلام نے 3 دانے گندم دے توڑے. کتنے؟ 3 دانے گندم دے توڑے. ایک دانہ آپ کھا لیا 2 آدم علیہ السلام واسطے رکھ دیتے. آدم علیہ السلام نو آخرکار حوا علیہ السلام آپ کھا لیا پیچھے انہوں نے بھی مجبور چا کیتا. آدم علیہ السلام بھی کھا بیٹھے. ہن اوندا تھوڑا جا رزلٹ جڑا قرآن کریم دی ہے ذاک فلما ذاک الشجرۃ جدوں آدم علیہ السلام نے حوا علیہ السلام نے دوواں نے درخت دوں چکھ لیا کھانا کھا لیا بدت لہما سواتہما اللہ نے حکم دیتا جنت وچ آدم علیہ السلام دے بھی کپڑے اتار دیو اور حوا علیہ السلام دے بھی کپڑے اتار دیو. یعنی اللہ نے فرمایا میرے حکم دی نافرمانی کر لئی نے میرے حکم دے اتے عمل نہیں کیتا انہاں دے کپڑے اتار دے. یہ قرآن کریم دی گل ہے میں کولو نہیں کردا پیا ذہن وچ رکھیا جائے. میں ترجمہ دا سن لو بدت لہما سواتہما دوواں دے پردے اٹھ گئے پردے لے گئے جسم تو پردے ظاہر ہو گئے. وَطَفِقَا يَخْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ پھر آدم علیہ السلام بھجن ہے اس درخت دے نیڑے او دے پتے لواں میں اپنے جسم نو کجاں درخت پیچھاں ہٹ جائے. یعنی آدم علیہ السلام حوا علیہ السلام اپنے جسم نو کجن واسطے کسی درخت دے نیڑے ہون نا بہندہ پتے لے کے میں لا کے اپنے جسم نو کڈاں اپنا جسم جڑا ننگا ہے برہنا ہے نو کجاں درخت پیچھاں ہٹ جائے. کوئی درخت بھی سانگ دھیان نہ دے بھی. پتہ لگا کس واسطے نافرمانی کردے سن کس واسطے پیچھاں ہٹ جاندے سن. تو اللہ دے حکم دی اے آدم نافرمانی کیتی اللہ دا حکم نہیں منیا اس واسطے اساں تینوں پتے نہیں دینے. لیکن کہندے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق ایک درخت دے نیڑے جن دا نام زیتون ہے. جدو زیتون درخت دے قریب گئے زیتون نے کیا آجا آدم پتے لے لے. تو پھر اللہ تعالیٰ نے زیتون دا درخت پسند آ گیا کہ اے درخت تو اگرچہ اس نے آدم علیہ السلام نے چلو جو کچھ غلطی ہوئی لیکن تو میرے بندے نال نرمی اختیار کیتی ہے میرے بندے نال حیا والا رویہ استعمال کیتا ہے اور انہوں پردہ دین دی کوشش کیتی ہے لہذا میں تیرے تے راضی ہوتی. ایک عوض درخت ہے اندے تے بھی انہیں بھی پتے دیتے یعنی 2 زیتون تے عوض انہوں نے پتے دیتے سن. پھر آخرکار اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو اور حوا علیہ السلام نو جدو دنیا تو
اتارن لگا تے رب نے فرشتہ گلا جائے آدم علیہ السلام سنو وَنَادَهُمَا رَبُّهُمَا أَلَمْ أَنْهَكُمَا عَنْ تِلْكُمَا الشَّجَرَةِ اللہ نے فرمایا اے آدم علیہ السلام میں تینوں منع کیتا سی اس درخت دے نیڑے جان تو میں منع کیتا سی وَأَقُلْ لَكُمَا إِنَّ الشَّيْطَانَ لَكُمَا عَدُوٌّ مُّبِينٌ میں تھانوں پہلے ہی کہہ دیتا سی دانا کھان تو پہلے شیطان تہاڈا دوواں دا دشمن ہے اے دے آکھے نہ لگے آجے اے میں تھانوں آکھیا سی تو آدم علیہ السلام نے پھر اللہ دی بارگاہ وچ اے الفاظ بولے ربنا ظلمنا انفسنا اے اللہ سا اپنی جان اتے ظلم کر لیا اے زیادتی کر لئیے زیادتی کر بیٹھیاں گناہ کر بیٹھیاں انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اگر تو سانو معاف نہ کیتا وَتَرْحَمْنَا ساڑے اتے رحم نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ آکھیا یا اللہ اسی ظلم کر بیٹھے اپنا ظلم من بیٹھے اپنا گناہ تسلیم کر بیٹھے جنت دے اندر ہی اور فرمایا یا اللہ ہن تو ہی رحم کرنا ہے تے ساڈا کام بننا ہے ورنہ اسی گھاٹا پان والیاں وچ ہو جاواں گے اللہ نے پھر حکم نازل کیتا بس ٹھیک ہے جو کچھ ہونا سی ہو گیا ہے پر تسی ہن نکلو ایتھوں جنت وچ ہن رہنا قال اهبطوا بعضكم لبعض عدو فرمایا اے آدم علیہ السلام حوا علیہ السلام دوویں جنت وچوں نکلو تہاڈی اولاداں وچوں ایک دوجے دے تو دشمن ہوو گے بعضکم لبعض عدو آدم علیہ السلام دے اندر جڑی ساری اولاد ہے اللہ نے ساری نو اشارہ کر دیتا اللہ نے جمع دا سیگا اے بیتو جمع دا سیگا متے کوئی وچوں رہ نہ جائے یعنی آدم علیہ السلام بھی تے حوا علیہ السلام بھی تے صرف دو سن تے پھر تے دو جڑے آدم علیہ السلام تے حوا علیہ السلام دی پشت وچ اولاد سی اللہ نے انہوں بھی اشارہ کر دیتا بس تسی سارے نکل جاؤ بعضکم لبعض عدو تسی ایک دوسرے دے دشمن بنو گے تواڈے وچوں جڑی اولاد پیدا ہوے گی سارے ایک دوسرے دے دشمن ہون گے وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ تہاڈا ہن ٹھکانہ زمین اتے تہاڈا ٹھکانہ زمین اتے چلے جاؤ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ اور زمین اتے ہی تھوڑا یا زیادہ تھانوں فائدہ ہوئے گا یعنی اتھے ہی زندگی گزارو گے اتھے ہی وقت گزارے گے اتھے ہی تکلیفاں کو اٹھاؤ گے اتھے ہی سکون اٹھاؤ گے فیہا تحیونا زمین اتے ہی زندہ رہو گے وفیہا تموتونا اور زمین اتے ہی مرو گے ومنہا تخرجون اور زمین وچوں ہی پھر میں تانوں کڈاں گا زمین وچوں ہی پھر میں تانوں زندہ کر کے اٹھاواں گا یعنی کہ ایتھے ہی ہن زندگی گزارنی تو روز روایت دے اندر آندا ہے 5 چیزاں اللہ نے جنت وچوں اتاریاں ایک شیطان جنت تو زمین اتے آیا آدم علیہ السلام زمین اتے آئے حوا علیہ السلام زمین اتے آئیاں تاؤس مور بھی اسے سزا دے وچ جڑا اس نے مشورہ دیتا سی وہ بھی زمین اتے آیا اور سپ جڑا شیطان نو لے کے جنت وچ گیا سی یہ 5 چیزاں زمین اتے اتاریاں کتھے 5 چیزاں کتنیاں 5 آدم علیہ السلام نو اللہ نے سرندیپ ہندوستان میں سری لنکا دے وچ آدم سے پہاڑاں دے اتے اتاریا اور حضرت حوا علیہ السلام نو خراسان دے وچ ملک خراسان اوتھے جدے دے قریب اوتھے جا اتاریا اور سپ نو اللہ نے اصفہان شہر دے اندر ملک دے اندر اصفہان شہر اوتھے اتاریا اور تاؤس نو سیستان دے اندر اتاریا شیطان نو کوہ ایک پہاڑ ہے او دے اتے دماوند ایک پہاڑ ہے او دے اتے شیطان نو اتاریا یعنی ان 5 چیزاں نو سزا دیتی
تسی زمین اتے چلے جاؤ، زمین اتے ہی تساں زندگی گزارنی ہے، رل مل کے کٹھیاں رہ کے جویں گزارو گے، جڑا نیکی کرے گا او دے واسطے جنت ہے، جڑا برائی کرے گا اون دے واسطے جہنم ہے۔ میری فرما برداری کرو گے جنت ملے گی، اور میری نافرمانی کرو گے جہنم ملے گا۔ انہاں ساریاں واسطے سزا ہے۔ اللہ تعالیٰ مینوں تھانوں سمجھن دی توفیق نصیب فرمائے۔ اس تو اگے انشاءاللہ آئندہ جو میں بیان کیتا جائے گا۔ وما علیہ